السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں حاضر میزبان قاری محمد یونس سیدی تو سر بیٹھو یوٹیوب چینل جی سیدی جی چینل اسلام پاکستان جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، اساں ایک علاقے دے اندر موجود ہوں کیونکہ سر ایک مشن اے بھی ہے کہ اسلامی ویڈیو دے نال تکوں سیر و تفریح دا ویڈیو بھی اساں اپنے چینل دے اپلوڈ کرندے رہسوں۔ ہی ٹائم اساں کہ ایک ریت دے ٹبے دے اتنے سے سارے نال محنت کش مزدور بندہ ہے عظیم بلوچ صاحب جہاں ماشاءاللہ بڑی گرمی دے اندر بڑی دھوپ دے اندر اپنا مال چرے دے ودن۔ اللہ تعالیٰ انہیں کو سلامت رکھے، پاک کرامت رکھے۔ اللہ تعالیٰ انہیں کو ڈھیر سارے ترقیاں دے ویسی، انہیں دے ای مال ڈھیر ساری برکتہ فرماوے۔ تے اساں تو ذرا ریت دا اے ٹبے دا منظر دکھاندے پیا سے، یہ جگہ بڑی عظیم ہے۔ تو سائیں دیکھو اتنا ریت دے ٹبے ہیں تے بیا جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، بیا تساں ٹھیک ہو جی؟ الحمدللہ اللہ پاک دا کرم ہے، سی مالک دا احسان ہوندی کرم نوازی ہے۔ تے اساں ہی ٹائم ریت دے بر بیان علاقے دے وچ موجود ہی سے تے اساں کہ اساں بھی اپنے سجنے کچھ رہتا اے ریت دا منظر دکھا دیوں۔ تو سائیں ریت دیکھو اور اے ٹبے پہلے ایک وقت ہوندا ہا جتھاں اے ٹبے زیادہ ہوندے ہن تے ہن تے ماشاءاللہ ڈھیر ساری آبادی تھی گئی، ترقی تھی گئی اور اے ٹبے شبے ختم تھی گئے۔ بیا ہوں ٹھیک ہو، ساری سنگا ٹھیک ہے جی؟ سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین سارے ٹھیک ہیں جی؟ الحمدللہ اللہ پاک دا کرم ہے، مالک دا احسان ہوندی کرن والی۔ یا تو سب ٹھیک ہو جی؟ ایسے ٹھیک ہے جی؟ الحمدللہ اللہ پاک دا کرم بیا آپ دی طبیعت سی ٹھیک ہے جی؟ الحمدللہ اللہ پاک دا کرم، اللہ تعالیٰ کو سلامت رکھے، پاک کرامت رکھے، کمال مہربانی۔